بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب یسر ولا تؤثر وتمم بالخیر وبک نستعین قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شیء علیم سبحان اللہ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین۔ تمام احباب محبت نال پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم الحمدللہ منشی الخلق من عدم ثم الصلاة علی المختار فی القدم یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا وسیع الکرم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم امداد کن ازرنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر خذ بیدی شیئا للہ یا حضرت غوث اغثنا باذن اللہ امداد کن فی سبیل اللہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ میرا پتر میرا بھائی تھوڑی جی آواز اس کی کھول دے تے قریب قریب آجو، اے جگہ خالی نہیں ہونی چاہیے، اگے آجو۔ بزرگ تشریف فرمانے بڑیاں برگزیدہ ہستیاں، ہن انہاں دے سامنے تو میں تھوڑے کول چھواں کلمہ نہیں سندا جڑا تسی ڈر کے بیٹھے ہو، اگے آجو، میں بالکل نہیں چھواں کلمہ سندا، نیڑے آجو قریب آجو، نالے ماشاءاللہ بزرگاں دی زیارت بھی کرو۔ میں انہاں برگزیدہ ہستیاں دے اسماء گرامی تو واقف نہیں ہاں، انہاں دا بابرکت محفل دے وچ آنا ساڈے واسطے بہت بڑی سعادت ہے۔ بے شک سبحان اللہ تعالیٰ انہاں دا سایہ ساڈے سراں تے تعدیر قائم و دائم رکھے، سارے بولو آمین۔ آمین۔ سوہنا آیا تے سج گئے نے گلیاں بازار، سوہنا آیا تے سج گئے نے گلیاں بازار، مدنی آیا تے سج گئے نے گلیاں بازار، مدنی آیا تے سج گئے نے گلیاں بازار، ہسدائے سرگی دا تارا آیا جگدا راج دلارا، آیا جگدا راج دلارا، باطن ظاہر سورج ہویا، باطن ظاہر سورج ہویا، کر کے ہار سنگار، سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، آمینہ دے گھر آمن والا، موڈے پاکے کمبل کالا، موڈے پاکے کمبل کالا، ہو گیا گھر تے نور اجالا، ہو گیا گھر تے نور اجالا، آ گئی نمی بہار، سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، مدنی آیا تے سج گئے نے گلیاں بازار، بدن وچوں خوشبواں آون ویکھن والے صدقے جاون، ویکھن والے صدقے جاون، ماں زاغا دے کجلے والی، ماں زاغا
دے کجلے والی اکھ وچ قدرتی دھار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار مدنی آیا تے سج گئے نے گلیاں بازار سوہنے شان نرالے پائے دنیا تے محبوب نے آئے دنیا تے محبوب نے آئے ہورا رل مل شیرے گائے ہورا رل مل شیرے گائے آ گئے نے دلدار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار مدنی آیا تے سج گئے نے گلیاں بازار سبحان اللہ اللہ جل مجدہ دی حمد و ثنا اس دے پیارے حبیب جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہدیہ صلاۃ و سلام عرض کرن تو بعد اللہ خالق کائنات دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالی اپنے حبیب دا صدقہ اس بابرکت محفل نو اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے اور اللہ تعالی مینوں حق مسئلہ عرض کرن دی توفیق عطا فرمائے۔ علماء کرام، میرے برادر مکرم حضرت علامہ مولانا قاری فلک شیر صاحب اور حضرت علامہ مولانا قاری یاسر علی صاحب اور ان برگزیدہ ہستیاں دے متعلق میں گناہگار نے پہلے بھی عرض کیتا ماشاءاللہ تے حضور دے سارے عاشق حضور دے سارے دیوانے سارے حضور دے ثنا خان سارے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی اسد علی نے مینوں حکم فرمایا کہ قاری صاحب تسی آ کے کوئی اللہ رسول دی گل سناؤ سانوں۔ میں کہا جی انشاءاللہ میں گناہگار حاضر ہو جاواں گا۔ اتھے آ کے پتہ چلا ہے کہ انہاں دے والد گرامی دی برسی ہے، سال ہو گیا انہاں نوں وصال شریف فرمایا۔ تو بہرحال گل بندہ جتھوں مرضی کر لوے، جس موضوع نو مرضی چھیڑ لوے، آ جا کے نہ گل حضور دی ذات تے مکدی ہے۔ یعنی ساڈے مرنے بھی ہیں نا، جڑے ساڈے مرنے بھی سرکار دی ذات تے ہی آ کے مکنے نے۔ قاری صاحب حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے گل کر رہے نے، ادھر توجہ کرنا، انہاں دی گل دے وچوں میں وہ گل عرض کرنا تے پھر میں اپنے اصل موضوع دی طرف آنا۔ انہاں نے جڑی گل فرمائی نا تے حضرت ابو بکر صدیق نے فرمایا کہ میرا جنازہ چک کے نا، توجہ ہے نا جی، سبحان اللہ سبحان اللہ، کہ میرا جنازہ چک کے تے یار دے بوئے تے لے جانا تے اے عرض کرنا کہ حضور غار والا ابو بکر آ گیا ہے۔ تے ایتھے ایک نا بڑے پوائنٹ دی گل ہے کہ جڑے بندے کہندے نا کہ جی روزہ رسول دی نیت دے نال سفر نہ کرنا، تے حضرت ابو بکر صدیق صداقت بادشاہ نے قیامت تک حضور علیہ السلام دی امت نو یہ عقیدہ پیش کیتا ہے، دسا ہے او تسی تے سانو زندہ نو روک دے ہو، ساڈے تے جنازے بھی مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ دے وچ پہنچن گے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ساڈے تے جنازے بھی حضور دی بارگاہ دے وچ جان گے۔ گل ہے کہ مرنے والا بندہ موضوع شروع کر لوے، قبر دا، حشر دا، جو مرضی شروع کر لوے، گل آ جا کے سرکار تے ختم ہونی ہے۔ سبحان اللہ، حضور تو بغیر گل نہیں ہے۔ تو 27 پارے دی سورہ حدید دی تیسری آیت مقدسہ میں عرض کیتی ہے، تہاڈا تے میرا پہلا جوڑ ہے۔ مینوں نہیں پتا تسی کیویں دی تقریر سن دے ہو، میں تے کرنا ہے انج دی، واللہ العظیم تسی شعر بھی سن دے ہو، چلو جدو مینوں کوئی آندا ہویا تو میں کسی جگہ تے پڑھ دیواں گا، لیکن میں انج ہی کردا ہوں سادے الفاظ وچ۔ اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر یہ بیان فرمایا۔ اچھا سارے مفسر فرماندے نے کہ یہ آیت اللہ تبارک و تعالیٰ دی حمد ہے، اللہ دی شان بیان کر رہی ہے۔